یہ گلاں تانوں وقتی طور تے کوڑیاں لگنیاں پر اے گل ذہن وچ رکھیا جے اصل میلادی ہوئی ہے جڑا حضور نال پیار کرے میلاد بھی مناوے پر میلاد منان والے دیاں سنتاں تے بھی عمل کرے۔ حضرات توجہ کرو، میں قرآن پاک دی آیت کریمہ تواڈے سامنے پڑھیے، قل بفضل اللہ وبرحمتہ فبذالک فلیفرحوا، محبوب انہاں لوکاں نوں فرما دیو جدوں تواڈے تے اللہ دا فضل ہوے، او دی رحمت ہوے، پھر خوشیاں منایا ہو خیر مما یجمعون، تے او دے نالوں بہتر ہے جو تسی جمع کر دے۔ میریاں گلاں تے غور رکھنا، توجہ کریا جے، ساڈا جڑا دین ہے نا اے فطرت تے مبنی، یہ دین فطرت ہے اسلام، اور اے نہیں ہو سکتا کہ دین ہوئے فطرت تے کم خلاف فطرت ہوئے۔ یہ پڑھیاں لکھیاں گلاں نے جڑیاں میں تواڈے نال کرنیاں نے، ہاں اے ذہن وچ رکھیا جے، غور نال میریاں گلاں سننیاں تے دل وچ بٹھا کے لے کے جا۔ میں عرض کیتی ہے کہ دین چونکہ فطرت ہے اور فطرت دے خلاف نہیں ہو سکتا۔ جڑا بندہ سانو پوچھدا تسی نبی پاک دا میلاد کیوں مناندے ہو، سب تو پہلی گل تے اے وے کہ اگر بندے نو خوشی ہوئے نا، اے جڑا لفظ ہے نا فل یفرحو، کہ فرحت تو نکلے خوشی تھی، خوشی ہوئے تے او دا بھی پتہ چل جاندہ ہے، اور اگر بندے نو غم ہوئے تے او دا بھی پتہ چل جاندہ ہے۔ خوشی تے غم دا تعلق اندر نال ہے، یعنی خوشی دا تعلق بھی دل نال ہے تے غم دا تعلق بھی اچھی بولو دل نال۔ لیکن اللہ تعالیٰ نے کی کیتا ہے، خوشی تے غم دا تعلق دل نال رکھیا ہے پر اظہار چہرے تے کر دیتے۔ مثلا بندے دے دل وچ خوشی ہوئے تے ہونٹ مسکران دے، پتہ لگ جاندہ ہے بندہ خوش ہے، تے ہونٹ اللہ نے چہرے تے سجا دیتے۔ بندے نو اندر غم ہوئے، اکھ نم ہو جاندی، پتہ لگ جاندہ بندہ غم زدہ ہے، اکھاں بھی اللہ نے چہرے تے لا دیتے۔ تو غم تے خوشی دا اظہار چہرے تو نمایاں ہو جاؤ۔ جیڑا بندہ سانو کہندا تسی حضور دے میلاد دی خوشی کیوں کر دے ہو، تے میں گل اگے کر دیتی ہے کہ دین فطرت تے فطرت دے خلاف نہیں، بلکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جیڑی کی خوشی ہے دین اسلام اس نے اپنی سنت بنایا۔ تسی پوچھو گے کس طرح؟ بچہ پیدا ہوئے تو حضور دی سنت عقیقہ کرنا، اور عقیقہ سنت کی یہ گوشت بکرے دا گوشت کرنے یا اونٹ دا یا اسی کوئی بچہ کٹا کرنے، یعنی سنت عقیقہ ہے اور عقیقہ سنت عمل ہے گوشت۔ اور پھر عمومی طور تے ساڈے پنڈا تھاواں وچ کی ہوندا ہے جدوں اسی بچے دا عقیقہ کرنے پھر رشتہ دار بھی بلانے ہیں، پھر بندے نویں کپڑے بھی سواندے ہیں، پھر جناب خوشبو بھی لاندے ہیں، پھر جناب جیڑا کو گھر دا پینٹ رہ گیا ہوندا وہ بھی کراندے ہیں، کیوں پہ سارے رشتہ دار آونا۔ اور پھر جدوں پتہ ہے سارے رشتہ دار آونا، عورتاں نویں کپڑے سلواندیاں، پھر گردن ایک تے لاکٹ ترے ترے بناؤ سنگار کیتے جاندے، یعنی ساری خوشی کیتی جاندی ہے۔ اور پھر صرف گوشت نہیں پکدا بلکہ زردہ بھی پکایا جاندہ ہے، مرغ پا کے وچ چاول بریانی بھی بنائی جائے گی، پلاؤ بنایا جائے گا۔ اگر گرمیاں ہون تو پھر آئس کریم وغیرہ یا کوک یا
سپرائٹ وغیرہ پیش کیتی جاندی ہے، اور اگر سردیاں ہون تے پھر گرین ٹی پیش کیتی جاندی ہے۔ بندہ کسے کو پوچھے بھئی یہ سارے پروسیس دے اندر سنت تے صرف گوشت ہے، اے جڑیاں دوسریاں چیزاں نے اے تے سنت نہیں۔ بڑی توجہ ہے میری گل نو سمجھ رہے ہو؟ بس سنت عمل تے صرف گوشت ہے، لیکن دوسریاں جتنیاں اب چیزاں سا کیتیاں نے انہاں دا سنت نہ کوئی تعلق نہیں۔ اور اگر کسی نو پوچھاں گے کہ وہ اتھوں تک جواب دے گا پہ بھائی جی اگر یہ عمل سنت نہیں تو پھر نجائز بھی نہیں۔ اگر سنت نہیں جیسا زردہ پکا لے تو نجائز بھی نہیں، تو اسی کہنے بالکل نہیں نجائز۔ اور پھر دوسرے نمبر تے بچہ جوان ہو جائے، پھر بچے دی شادی کرنے، پھر حضور نے ولیمہ سنت رکھے، اور جو ہے ولیمہ کرانا سنت۔ مثلا کہ انج بھی تسی کہہ سکتے ہو کہ بچہ جنہ نے بچی دینی ہوندی ہے وہ غمگین ہوندے نے تے جڑے لے کے جا رہے ہیں وہ خوش ہوندے ہیں۔ اے فطرتی عمل ہے نا، دین فطرت دے نا کہ جڑا بیٹی دے رہا اور روندہ پیا وہ غمزدہ ہے تے جڑا لے کے جا رہا وہ خوش ہے۔ اور سرکار فرماندے نے جدو نکاح پڑھیا جائے نا تے چھہارے لٹاؤ۔ تو جو ہے تو اگر نکاح پڑھیا جائے تے چھوارے لٹاؤ۔ ہون تے خیر کدی ٹافیاں آ جاندیاں نے، کدی او دے وچ مکس چیزاں آ جاندیاں نے، کدی گلاب جامن آ جاندے نے، لیکن حضور دی سنت کی ہے فرمایا چھوارے لٹاؤ۔ کیوں کہ ایک مرد ایسا جدا نکاح ہویا کہ انہوں ایک عورت شریک حیات دی صورت وچ مل گئی، اور ایک عورت ایسی ہے جنہوں سرداج دے طور تے ایک خامد مل گیا۔ فرمایا دی خوشی واسطے لوکاں دا منہ مٹھا کرایا کر۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ اب ابو وقار خطیب اہل سنت حضرت علامہ مولانا محمد عطا المصطفیٰ رضوی صاحب دامت برکاتہ القدسیہ مسرد محبت پر تشریف فرما ہوئے ہیں۔ ہم آپ کو دل کی تھا گرانیوں سے خوش آمدید کہتے ہیں۔ ماشاءاللہ جی علامہ صاحب علامہ مولانا عطا المصطفیٰ رضوی صاحب دامت ذلہ آپ تشریف لے آئے، آپ کا بہت بہت شکریہ، اللہ جزائے کلی عطا فرمائے۔ توجہ ہے جی، اگر عورت ہے انہوں سرتاج مل رہے، اور اگر بندہ ہے انہوں شریک حیات مل رہی، اور آقا فرماندے چھوہارے لٹاؤ، لوکانو انہاں دا منہ مٹھا کراؤ۔ میں دسنا چاہنا کہ اگر بچہ پیدا ہوئے تے عقیقہ کیتا جائے تے ہوتے تے دیگر خرافات نجائز نہیں، اور اگر بریمہ کیتا جائے یا نکاح کیتا جائے ہوتے تے دیگر جتنیاں بھی تقریبات تے خرافات کیتیاں جانیاں وہ نجائز نہیں۔ اگر سنی میلاد منا کے لوکاں نو شربت پلان دیں تو یہ نجائز کیوں میں ہو سکتا؟ گل دی سمجھ نہیں آئی تو میرا خیال ہے، کیونکہ اگر گل دی سمجھ آئی ہوندی تسی سبحان اللہ آکھ دے، کیونکہ تسی تے شعر سننا ہے۔ ساڈا معیار بن گیا کہ سانوں کو مولوی آوے تے شعر سناوے، بس ترنم تقریر سناوے، اگوں جو مرضی ہوندا رہے، سمجھ سانوں آوے تے پویں نہ آوے۔ لیکن یہ کوئی دین نہیں ہے۔ اسی کنا دا چسکا لینا ہونا، کدی اسی دل دا چسکا لینا ہوندے ہوئیے نا تے تقدیراں بھی بدل جان۔ دل دا چسکا نہیں لینا ہوندے اسی کہ ساڈی روح دا چسکا سانوں ملے۔ توجہ کرو، میں عرض کر رہے ہیں اللہ تعالیٰ نے فرمایا جدوں تواڈے تے اللہ دا فضل ہوئے تو دی رحمت ہوئے پھر خوشیاں منایا کرو، اور بلا شبہ ایک کوئی انکار نہیں کر سکتا کہ اللہ دے نبی فضل بھی نے تے رحمت بھی نے۔ فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین، فرمایا وبشر المؤمنین بان لهم من اللہ فضلا کبیرا۔ فرمایا فضل بھی نے تے رحمت بھی نے۔ اللہ فرماندا جدو فضل تے رحمت ملے خوشی کرو۔ اسی آج 11 دی رات نو اسے واسطے اکٹھے ہوئے ہیں کہ اسی اللہ دی سنت اور اللہ دے دسے ہوئے احکام دی پیروی کر رہے ہیں۔ رب سانو دسیا جدو فضل ملے رحمت ملے پھر خوشیاں کرو۔
اور آج جیسی خوشیاں اسے واسطے منا رہے ہیں. بہت سارے بندے نے جڑے سانو کہندے نے حضور کا میلاد جو ہے یہ کہاں لکھا ہے, کس نے منایا ہے, آپ کیوں مناتے ہو؟ یہ بڑے بڑے اعتراض نے اہل سنت و جماعت دے. میں عرض کرنا چاہنا کائنات دی ہر خوشی تو اپنی کریں, لیکن اہل سنت و جماعت اپنے پتراں دی سالگرہ نہ کر کے تے ہر سال مصطفیٰ دا میلاد منا کے اعلان کر کے دس دیں کہ سانو پتر ہونے پیارے نہیں جنہ اللہ دا رسول پیارا ہے. ہر سال اسی پتر دی سالگرہ نہیں کر دے, لیکن حضور دا میلاد ضرور منانے. اس واسطے اعلان کر کے دسیے کہ سانو پتر انہیں پیارے نہیں جنہیں مصطفیٰ پیارے. یہ دن اسی کدی نہیں بھول سکتے. اور کائنات حضور تو علاوہ اور حضور دی آمد دی خوشی تو علاوہ کائنات دی اور کو خوشی دسو نا ہے کیڑی؟ وہ جے اے نہیں جے منانی تے اور کیڑیاں خوشیاں نے دے اگے. لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین. فرمایا وہ جے پتر پیدا ہو جائے تے گھر وچ چنڈیاں لانا تے خوشیاں کرنا, پر نبی تے ہوئے جدے نال پتراں نالوں ود کے پیار کر تے پھر تیرا ایمان مکمل ہو. اگر تو پتر دی سالگرہ کریں ہر سال تے نبی دا میلاد نہ منائیں تو اڈے کر جمے جدو چھوٹا جی نہ بال ہے او کر کر ونڈو تسی لڈوان دے تھالے تو خوشی نال ہووے ہر دل جی نحال ہے. ہوش کر ملائیں تے آمنہ دا لال ہے. او قائد اعظم دے منانا جے جائز ہے, علامہ اقبال دے منانا جے جائز ہے, تے نبی پاک دا میلاد منانا کیوں نہ جائز ہے؟ وہ سانو تسی کہندے ہو میلاد مناؤ نا, اور ملا جی سانو اس کام تو ہٹاؤ. ظہور کے میلاد کا ذکر کرنا تو ہماری روح کی غذا ہے. بہت سارے لوگ نے, اور میں گل اظہر من الشمس کرنا چاہنا, اللہ دی قسم اٹھا کے کہنا میرے نبی پاک دی ولادت دی خوشی سب تو پہلا رب منائی. تو ساں ہوڑی آکھیا سبحان اللہ, خوشیاں رب کی دیاں, اور جنڈے رب لوائے, قوم میں رب لوائے, بلکہ رب نے تے منہ میں مٹھے کروائے. اے میں اپنی گل نہیں کردا, میں جلال الدین سیوطی رحمت اللہ علیہ دی گل کرنا. جو ہے تو اڈی الخصائص الکبریٰ امام سیوطی نے لکھی. اور سیوطی کون نے؟ جڑے نبی پاک تو ہزارہ سال بعد آئے, لیکن میرے نبی پاک نے جاگ دے آیا سر دیاں کھانا 75 تو زیادہ مرتبہ اپنا دیدار کرا چھڑے. توجہ تو اڈی میں گل کرنا مدارج النبوہ شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ, جنہاں 18 سال مصطفیٰ دے قدمہ چ بیٹھ کے درس حدیث پڑھایا ہے, اور ہر روز مصطفیٰ دا دیدار کیتا ہے. اور ایسا عاشق رسول ہے جدوں 18 سال گزر گئے, آقا خواب جا کے آکھیا اوہ شیخ محقق ہن تیری ڈیوٹی پوری ہو چکی ہے, ہن دلی چلا جا, انڈیا میں چلا جا. کہ آپ رون لگ پئے. 18 سال کوئی تھوڑے نہیں ہوتے. اور جن 18 سال رہ کے دین دی خدمت بھی کیتی ہوئے تے نال حضور دی زیارت بھی کیتی ہوئے, او دا جان نو دل کر دے رون دین. لیکن چونکہ حکم مصطفیٰ سی آپ دل ہی آگئے, تے جدوں دل ہی آگئے تے دل نہ لگے. ایک دن رات آنکھ لگی تے قسمت جاگ پئی. آقا فرمایا عبدالحق وہ گھبران دی لوڑ نہیں, اتھے 18 سال رہ کے تے تو میری روز دید کردا رہے ہیں, پر تو اتھے تے آ گیا ہے, پر اسا تینوں دور نہیں کیتا.
فکر نہ کر اسی اسی طرح ہی تینوں اپنا دیدار کرایا روش ہے کہ محقق نے جنہاں 18 سال اپنی داڑھی نال مصطفیٰ دے روزے تے جھاڑو دیتا ہے تے جدوں داڑھی دے وچ ککھ پھسے ہونے نا تے لوکاں آکھنا جناب داڑھی ہے فرمایا داڑھی نہیں اے مصطفیٰ دے روزہ پاک دا جھاڑو ہے میں اللہ دی قسم اٹھا کے گل کہہ رہا ہوں اوے سنی کو یتیم مذہب نہیں سنی کو یتیم عقیدہ نہیں اے دے پیچھے اولیاء کاملین دی جماعت کھڑی اے کوئی یتیم مسلک نہیں اے دے مگر اولیاء کاملین دی پوری جماعت ہے جنہاں نے حضور دیاں زیارتاں کیتیاں اور منظور نظر نے مصطفیٰ او لکھ رہے ہیں اپنی کتاب دے اندر کہ جدوں حضرت پاک دے اجی حضور تشریف نہیں سنن لے آئے تے اس حجرے دے اندر توجہ ہے توڑی توجہ ہے اس حجرے دے اندر عثمان بن عمر بن العاص انہاں دی امی جان بھی موجود سن جنہاں دا ناسی شفا آپ باہر گئیں جا کسے کم حجرہ آمینہ پاک تم باہر گئیں تے ڈر کے تے دوڑ کے اندر آ گئیں باہر گئیں تے ڈر کے دوڑ کے اندر آ گئیں انہاں پوچھا شفا خیر ہے تم باہر گئی سے تے ڈر کے اندر آ گئیں انہیں آکھیا جے تسی ہو منظر ویکھ لو نا تے تسی بھی گھبرا جاؤ انہاں کہا ویکھیا کیا انہاں کہا میں ویکھیا مینوں یہ نہیں پتا پہ کی ہون والا ہے لیکن میں ویکھیا کہ جیڑے ستارے آسماناں تے چمکدے ویندی رہی ہیں اج اوہی ستارے میں آمنہ دے کوٹھے تے کندھاں تے چمکدی ویکھ رہی فرمایا جال تو انظروا الى النجوم تجلا فرمایا میں ویکھیا ستارے آسماناں تو آ کے تے چمک رہے کوٹھے تے کندھاں تے ہن میں ایک گل دسن لگا اے تے نجوم دا لفظ بولیا گیا جال تو انظروا الى النجوم نجم نہیں آکھیا نجوم آکھیا زیادہ ستارے لیکن سائنس سے گل کہندی ہے کہ ایک ستارہ ہی پوری زمین نالوں بڑا ہے تسی حیران ہو گے گل سن کے کہ ایک ستارے دا وجود ہی پوری زمین نالوں بڑا ہے اگر ستارہ زمین تے آ جائے تے انج ہوندا ہے جویں زمین اُتے ڈکن آ گیا لیکن ستارہ تے وڈا ہے پر ایتھوں اساں عظمت مصطفیٰ بھی تے لبنی ہے نا کی بھئی او تے نجم ایک وڈا ایتھے زیادہ ستاریاں دا ذکر ہے جڑی شفا پہ کر دیئے چال تو کرو الان نجوم تجلا میں ویکھیا آسماناں تو ستارے آ کے کندھاں تے چمک رہے اصل وجہ کی ہے اللہ فرمایا او ستارے ہو جتھے تہاڈا مقام ہے اوتھے تسی اوٹے ہی ٹھیک ہو پر اے وے مصطفیٰ دا مقام اے وے مصطفیٰ دا حجرہ اے وے مصطفیٰ دی بارگاہ ایتھے جدوں میں آنا ہے وہ وڈیاں بن کے نہیں چھوٹیاں بن کے ایتھے جدوں میں آنا ہے وڈیاں بن کے نہیں آنا بلکہ چھوٹیاں بن کے اور یہ دی مثال اس طرح ہے کہ جبریل امین جدوں حضور معراج تے لے کے جانا سی نا تے جبریل آ کے کھلو گئے تے اللہ فرمایا کنڈی نہ کھڑکائی ہوئے یا اللہ کی کرے فرمایا تو چھت چو سوراخ کر یا چھت ہی چوک لے چلو چھت بھی تے کمرے دے اوتے ہی سی نا تے ہن ویکھی یہاں پہ جبریل کڈا حضور فرمایا ایک دن جبریل اور تو کدی داہیہ قلبی دی شکل چاہ جانا ہے کدی کسے دی صورت ہے تے اپنا آپ تے وکھا مینوں تے جبریل نے جدوں اپنا آپ وکھایا نا تے حضور فرماندے نے پیدا کرن والے دی قسم ہے جبریل دے 600 پر تے ایک پر ایڈا وڈا کہ زمین و آسمان او دی لپیٹ وچ آ جاندے ایک پر ایڈا وڈا کہ زمین و آسمان او دی لپیٹ وچ آ جاندے جویں 600 پر جدا ایک پر او دا حجم ہے تے 600 پراں دا کتنا حجم ہوئے گا جویں اس راگ تھانی بڑھ گیا انج ستارے بھی آمنہ دے ہوئے دے
سنیو سنو یہ ہوں میں تمہیں دلیل پیش کرن لگا اے میں تمہیں گل سنا دیتی ہے ہوں اگے دلیل سن لو میرے رب نے ستارے کیوں آمنہ دے کوٹھے تے چمکائے یا میرے رب نے ستارے کنڈا تے کیوں چمکائے کہ جدوں بھی کوئی سنی نبی دا میلاد بنا کے اپنے کوٹھیاں تے مسیتاں نو سجائے تیرا نائے تے مرچاں دائے تے لائٹنگ کرے تے جے کوئی پوچھے اے کدی سنت ہے تے آکھیا کرو اے رب دی سنت ہے کہ رب نے ستارے چمکا کے تے نبی دا میلاد منایا اسی لائٹنگ کر کے نبی دا میلاد بلکہ میں زواجر دی دوسری حدیث پیش کرنے لگا طاؤس طبری یمن چو آیا تھیلا نال لے لیا دوستان نال لے کے وچ بتیاں رکھیاں چراغ رکھ لے رسیاں لے لیاں تیل لے لیا تھیلے وچ پا کے اپنے ساتھیوں نال لے کے رکھتے سفر بنیا چلدا چلدا مدینہ شریف مسجد نبوی جا گیا اگے حضور دے صحابہ بیٹھے صحابہ نو ملن تو بعد اپنے دوستاں نو کہن لگا مسجد وچ رسیاں ٹنگ دیو انہاں رسیاں ٹنگ دتیاں وچ چراغ لٹکا کے تیل وچ پانی ملا کے وچ پایا وچ بتیاں رکھ کے ادھر چراغ جلائے ادھر آقا تشریف لے کے آ گیا آقا فرمایا مسجد نو روشن کنے کیتا ہے عرض کی تھی حضور طاؤس طبری یمنی چوایا جنہیں مسجد روشن کی تھی آقا دی زبان دے لفظ سنو فرمایا نورت المسجد کنورت الاسلام اور مسجد روشن کرنا لیا انچ لگ دے جمیں پورا اسلام روشن کر چھڑے آئی نورت اللہ فی دنیا والآخرہ اور مسجد روشن کرنا لیا اللہ تینو دنیا تے بھی چمکا دے وے تینو آخرت وچ بھی چمکا یہ دعا صرف وہ دے واسطے حضور کی تھی اللہ تینو دنیا تے چمکاوے تے آخرت تے چمکاوے نہیں نبی پاک دے ہر اس امتی واسطے دعا ہے جڑا جدوں جدوں نبی دا میلاد آوے اپنے کوٹھیاں تے بھی لائٹنگ کرے تے اپنیاں کندھاں تے بھی لائٹنگ کرے ہر اس سنی واسطے دعا ہے پھر ایک بندہ میں نے کہنے لگا شاہ جی تسی نبی پاک دا میلاد مناندے ہو پھر مزیدار گل اللہ نے محبوب سانو عطا کیتا ہے تو خوشیاں خود منا رہے یہ محبت دے خلاف ہے کہ محبوب دے کے اللہ خوشیاں کر رہے ہیں اللہ چنڈے لوا رہے ہیں خوشیاں کر رہے ہیں یہ دی کی وجہ حالانکہ ساڈا کوئی محبوب ساڈے تو جدا ہوئے اسی غمگین ہو جانے اللہ نے محبوب جو دیتا ہے سانو اللہ نے خوشیاں منائی حالانکہ اگر ویکھیا جائے تو یہ محبت دی صنف دے خلاف ہے محبوب دے کے بندہ غمزدہ ہوندا ہے میں آگے مثال دیتی ہے نا کہ اگر کوئی بچی دی شادی کردا ہے تو جیڑا بچی دیندا ہے وہ غمگین ہوندا ہے تے جڑے لے کے جاندے نے خوش ہوندے نے بھئی اللہ نے نبی سانو دیتا ہے نا تو خوشی تو سانو منانی چاہیے سی اللہ خوشیاں منا رہے اللہ خود خوشیاں منا رہے حالانکہ خوشیاں سانو منانیاں چاہیے اللہ کیوں منا رہے توجہ کرو بھئی گل لے وے کہ ساڈا کوئی محبوب ساڈے تو جدا ہوئے نا تے محبوب دور ہو جاتا ہے اللہ کرے تو انہوں میرے اس گل دی سمجھ آ جائے ساڈا کوئی محبوب ساڈے تو جدا ہوئے تو ساڈے تو دور ہو جاتا ہے پر اللہ نے محبوب دیتا تے ہے پر دور نہیں کیتا اور کیڑے جملے تو سبحان اللہ کھڑی ہیں یہ ہو جی تقریر تے کتے علماء دے جرمٹ چ بہ کے کیتی ہوئے تے پھر پتہ لگدا ہے قدر کی ہے تیری تقریر دی پر تسی میری تقریر نو مجائی جاندے ہو ایک باری سبحان اللہ آکھو مینوں پتہ لگے سن دے پئے ہو جے کسے گل دی سمجھ نام ہی آوے نا تے سبحان اللہ کہو کیونکہ نبی دے میلاد وچ اے بھی لفظ آکھو گے اے دا بھی ڈبل ثواب تے اجر تانوں دیتا ہے اے خوشی چاکھو گے سبحان اللہ توجہ کریا جے اللہ نے محبوب دیتا ہے پر دور نہیں کیتا صرف گل بدل گئی یہ قبلہ تعالی مصطفی رضوی صاحب دامت اللہو دی نظر جملے کرن لگا گل بدل گئی اللہ محبوب دیتا ہے پر دور نہیں کیتا صرف گل بدل گئی جد تک نبی نہیں سی دیتا جتھے خدا سی اوتھے مصطفیٰ سی جدوں محبوب دے چھڑیا ہن جتھے مصطفیٰ ہے اوتھے ہی خدا ہے
گل دی سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ پر جدوں محبوب عطا نہیں سی کیتا جتھے خدا سی اتھے مصطفیٰ سی، تے جدوں محبوب عطا کر دیتا ہن جتھے مصطفیٰ ہے اتھے ہی خدا ہے۔ لوجد اللہ تواب الرحیم۔ میں دی تفسیر اچھ نہیں جانا چاہتا، میں صرف ٹچ دے دیتا ہے، حوالہ دے دیتا ہے۔ قرآن کہہ رہا ہے لوجد اللہ، اللہ کو وہیں پاؤ جو ہے تو محبوب نو جدا نہیں کیتا، اپنے تو دور نہیں کیتا، اس واسطے رب بھی خوشیاں منا رہے۔ اگلی گل حضور دا میلاد، میلاد دی خوشی کر دے ہو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم تے چلے گئے نے، مر گئے مٹ گئے، ماد اللہ مٹی اچ مل گئے، تو تسی اج بھی نبی دا میلاد منا رہے ہو۔ میں کیا اللہ دی قسم اٹھا کے نا میرے حضور اکو واری گئے سن، آئے تسی اس گل نوں نہیں سمجھو گے، اکو واری میرے آقا گئے سن معراج تے۔ حضور فرماتے جدوں میں معراج تے چلیا، کنڈی ہل رہی سی، بستر گرم سی، پانی چلدا سی، میں سیر کر کے واپس آیا، کیفیت ہے وہ کنڈی ہل رہی سی، بستر گرم سی، پانی چلدا سی۔ تانوں اجے بھی کوئی سمجھ نہیں آئی، اجے بھی تو کوئی سمجھ نہیں آئی، توجہ کرے جے۔ فرماندے نے جدوں میں معراج تے چلیا، کنڈی ہل رہی سی، بستر گرم سی، پانی چلدا سی، سیر کر کے واپس آیا، کنڈی ہل رہی سی، بستر گرم سی، پانی چلدا سی۔ اعلی حضرت امام اہل سنت فرماندے نے کیونکہ حضور نے کائنات دی جان، جدوں آقا نے جہان نو چھڈیا تے جان نکل گئی تے جہان دا نظام رک گیا، آقا آئے تے جان آ گئی، نظام چلن لگ پیا، آج تک چل رہا ہے اور قیامت تک چلتے رہنا۔ میں کیا جدوں گئے سن ادوں نظام رک گیا سی، جدوں آئے آج تک چل رہا ہے۔ جی آقا گئے ہوندے تے نظام مک جاندا، آج اسی ہیں وہاں تے پتہ چلیا وہ جو نہ تھے تو کچھ نہ تھا، وہ جو نہ ہو تو کچھ نہ ہو۔ ارے جان ہے وہ جہان کی، جان ہے تو جہان۔ جس صحابہ اکرام تے حضور دے وصال تے روئے، 12 ربیع الاول کو حضور کا وصال ہوا، تم خوشی مناتے ہو۔ میں کہا تسی دسو وصال میلاد کدوں ہویا؟ آندا جی 9 ربیع الاول نو۔ میں کہا سانو کوئی اعتراض نہیں، مولوی جی تسی 9 نو منایا کرو، اسی آپ آ کے میلاد منایا کرو، پر منایا تے کرو نا۔ آندا 12 کو تو وصال ہے، حالانکہ حجت الوداع تو لے کے 12 ربیع الاول تک دن گن لو، آقا دا وصال کدی بھی 12 ربیع الاول شریف نہیں بنے گا، لیکن صرف لوگوں نے پیچھے لایا۔ تو میں کہا چلو کوئی گل نہیں، اسی تے میلاد دی خوشی کرنے ہیں، تو تسی پھوڑ پا لیا کرو، تے نہ تسی سالے ثواب دے قائل ہو تے نہ نبی دے میلاد دے قائل ہو، تے ہے کی ہو؟ نہ خوشی دے قائل تے نہ غم دے قائل۔ توجہ کرے جے۔ میں کہا بالکل صحابہ اکرام جدو حضور گئے نے تے صحابہ روئے نے۔ اللہ کرے بھی گل تو انہوں سمجھ آ جائے، علمی گل لے سمجھ رالی بھئی صحابہ اس تو روئے کہ آقا انہوں نے کڑائے سن جسمانی طور تے، جسمانی طور تے حضور تشریف لے آئے سن۔ ایک گلہ ہون تسی بنجا رہے ہو، بعد تسا آکھنا گلہ چنگی ہے سن، ہون تسی نہ سبحان اللہ آندے ہو تے نہ گردن ہلاندے ہو تے نہ زبان نال بول دے، بعد تسا آکھنا دلیلاں بڑیاں پکیاں سن، ہون نہیں تسی بول دے۔ حضور تے صحابہ کیوں روئے کہ آقا انہاں کڑائے سن جسمانی طور تے، جدو آقا مسجد چاہندے سن صحابہ مگر ہوندے سن، نالے نماز پڑھتے سن، نالے دید کرتے سن، نالے عید کرتے سن۔ آقا بیان محبت فرماندے سن، صحابہ دید کرتے سن، نالے عید کرتے سن۔ صحابہ آقا غزوات تے جاندے سن، صحابہ دید کرتے سن، نالے عید کرتے سن۔ جدو آقا دا ظاہری وصال ہو گیا، صحابہ ہن سوچن لگ پئے، اگے مسجد جاندے سن تے زیارت، اگر غزوات تے جاندے سن تے زیارت، آقا بیان کرتے سن تے زیارت، ہن آقا نہیں، ہن زیارت تو معلوم ہو گئے۔ میں کہا صحابہ تے روندے رہے اس واسطے، تو میں کہا اسی کیوں روئیے؟ وہ ساسی تے کرنیاں خوشیاں، آندا کیوں؟ میں کہا ساڈے کول آقا جسمانی طور تے نہیں آئے بلکہ روحانی طور تے آئے، تے پیدا
کرنے والے دی قسم ہے اسی خوشیاں اس واسطے منا رہے ہیں وہ جدوں دے ساڈے کول آئے نے کتے گئے ہی نہیں جدوں دے ساڈے کول آئے نے حضور کتے گئے ہی نہیں النبی اولا بالمؤمنین من انفسہم میرا نبی تو مومنوں کی جانوں سے بھی زیادہ قریب صحابہ کرام نے میلاد نہیں منایا تو تسی کیوں مناندے ہو انہاں چنڈیاں نہیں سن لائیاں تسی کیوں لاندے ہو انہاں بینر نہیں سن لائے تسی کیوں لاندے ہو اگر میری مثال سمجھ آ گئی تو گل سمجھ آ جائے گی ایک ہندی ہے جڑ ایک ہندا تنا جڑ ہوئے تو تنا ہوندا ہے جڑ نہ ہوئے تو تنا نہیں ہوندا جڑ زمین وچ ہوندی ہے تنا باہر ہوندا جڑ پھل نہیں دیندی تنا پھل دیندا ہے تے جے کوئی جا کے تنے نو آکھیو تیری جڑ تے پھل نہیں دیندی تو کیوں دینا ہے وہ آکھے گا بدبختا میری جڑ ہے تے پھل دے رہے ہیں اگر میری جڑ نہ ہوندی میں کدی پھل نہ دیندا پر فرق ہے میری جڑ زمین وچ رہ کے اپنے طریقے نال کام کر دی میں باہر رہ کے اپنے طریقے نال کام کرنا او سنیو صحابہ ساڈی جڑ نے انہاں میلاد منایا تے اج اسی منا رہے ہیں فرق ہے وہ اپنے دور دے مطابق مناندے سن اسی اپنے دور دے مطابق منانے ہیں اگر کوئی کہے انہاں چنڈیاں نہیں سن لائیاں تے تسی کیوں لاندے ہو جدوں قرآن پاک پتیاں تے لکھیا جاندا سی قرآن پاک ہڈیاں تے لکھیا جاندا سی قرآن پاک پتھراں تے لکھیا جاندا سی جدوں قرآن پاک لکھن واسطے کاغذ میسر نہیں سی تو چنڈیاں دا تقاضا کریں تے پاگل ہیں آندا انہاں بینر نہیں سن لائے تے تسی کیوں لاندے ہو نبی دے چچا حضرت حمزہ جامع شہادت نوش کیتا ایک چادر نبی دے چاچے دا سر کج دن تے پیر ننگے اور پیر کج دن تے سر ننگا آقا فرمایا میرے چاچے دا سر کج کے پیراں تے کہا پا دیو جدوں کفن واسطے کپڑا مجسر نہیں سی تو بینراں دا تقاضا کریں تے پاگل ہیں میلاد ہونا بھی منایا اسی بھی منا رہے ہیں پر فرق ہے وہ اپنے دور دی سہولیات دے مطابق منا دے رہے اسی اپنے دور دی سہولیات دے مطابق بندہ کہندا شاہ جی جدو نبی پاک مکے دے وچ آئے سن انہاں لوکاں میلاد منایا حضور دا جڑا تسی مناندے ہو میں کہا الا ماشاءاللہ کچھ بندے سن جڑے سن مومن تے اس تو علاوہ میں کہ مکے دے وچ جدوں حضور آئے کنے مومن سن آندا شاہ جی سارے کافر سن اور میں کیا پاگلا اوے کدی نبی دا میلاد کافراں بھی منایا نبی دا میلاد تے مومن منایا میں کیا انہاں نہیں سی منایا تاں ہی تے اسی منا رہے ہیں کافراں کدی نبی دا میلاد تسی ہولی پہ بول دیو کافراں کدی نبی دا میلاد نبی دا میلاد ہمیشہ مومن ہی مناندے کیونکہ اللہ فرماندا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا البتہ تحقیق اساں مومناں تے احسان کیتا ہے جنہاں وچ اپنا پیارا رسول مبعوث فرمایا احسان کنا تے وے اچھی بولو کنا تے وے مومنان تے حضرات نبی پاک تشریف لے کے نہیں آئے رب کائنات نے فرمایا جبریل نور دی چادر لے کے آ جبریل چادر لے کے آ گئے عرض کی تھی مولا چادر دا کی کراں فرمایا مکے جا میرے گھر دی چھت تے جا کے نور دی چادر پا کے آ عرض کی تھی مولا اگے کپڑے دیاں چادراں پہندیاں تے ویکھیاں سن اج نور دی چادر پہلی بار جواب آیا جس نبی پاک دے آن تو پہلے اسی کچیاں کوٹھیاں دیاں چھتاں نور دیاں چادراں نال وہ کج دینیاں جدوں نبی آئے گا بے کساں دا کس بنے گا بے آسریاں دا آسرا بنے گا بے سہاریاں دا سہارا بنے گا حضرات جبریل نے آ کے جدوں بیت اللہ تے او چادر پائیے آسماناں تے بدل گجیا جبریل پوچھیا او بدلا اوے تو کیوں گجنا آندا مینوں وی دے انہیں کیا کی منگنا ہے آندا جو نبی پاک دی آمد دا سلا ملیا نا بیت اللہ نو او مینوں وی دے تے جبریل آندا میں کون دین والا او تے کولوں منگ جنین نو دتا ہے کسے پنڈ برات بیٹھی ہوئے تو منگن والے آ جاندے آوندے نے کہ نہیں ایتھے برات بھی کدی آئی کہ تسی تے انج بیٹھے جو ایتھے کدی برات ہی نہیں آئی
بولتے چھڈو نا منگن والے آندے نے تے آن کے منگن والا جدوں برات جتھے بیٹھی ہوے اندر وڑدا نا تے اودی پوری نظر برات تے پیندی تے سب تو پہلا اودی نظر ٹکدی اس بندے تے جن نے بوسکی دا سوٹ پایا ہو جن نے چنگے کپڑے پائے انہوں جا کے آکھے گا چوری جی مبارک ہوئے وہ آندا میں نہیں تسی تے انجی کوئی نہیں نا اڈو ہی میں اس واسطے نہیں آندا بھی تسی پیسے نہیں دیندے نہیں سبحان اللہ نہیں آکھدا اے بھی کہانی تواڈے واسطے پاری حالانکہ یہ نیکیاں نے مفت دیاں نیکیاں میں حیران ہاں تسی وہ بھی نہیں لے رہے ویکھو نا اللہ تعالیٰ جدوں بندے تے ناراض ہوے نا اتوں آن کے لتر نہیں ماردا او دے کولوں اپنی عبادت دی توفیق کھو لئی گل سمجھ لو اجے ہن میں ویکھنا کیڑا کیڑا تواڈے چ بولدا اللہ تعالیٰ اپنی عبادت دی توفیق اس بندے کولوں کھو لیندا جدے تے ناراض ہوے اور ڈانگا نہیں ماردا آگے تے جڑا ذکر کرن والا ہوندا سمجھو اللہ او دے تے راضی ہے اوے کسے دے بوئے تے جا کے کنڈی کھڑکاندے رہو او کدی تے کھولے گا نا تسی آکھی جاؤ توں پاک ہے ایک دن انہیں بھی آکھنا ہے اوے انہیں مینوں آکھیا پاک جا اساں تینوں ہی پاک کر چھڈے اللہ حضرات توجہ کرو بوسکی والے سوٹ جن نے پایا وہ کول جا کے آکھے گا چوری جی مبارک ہوئے آندا میں نہیں آندا جناب پھر وہ کیڑا ہے ہن شرارتن انہیں اس بندے والی اشارہ کرنا ہے جن نے کدی کسی نو ککھ نہیں دتا رج کے کنجوس آکھے گا او جن نے واسکٹ پائی ہے اوہی ہن او دے کول جائے گا انہوں جا کے آکھے گا چوری جی مبارک ہوئے انہوں پتہ ہے میں کدی کسی نو ککھ نہیں دتا انہوں سوال کرے گا تینوں کلیا کنے آندا جناب ہو جن نے بوسکی دا سوٹ پایا آندا میں نہیں آندا جناب پھر وہ کیڑا ہن انہیں اشارہ او دے ول کرنا ہے جدے ہاتھ وچ بیگ ہے جنہ پتراں دیاں شادیاں کیتیاں انہوں نے تے پتہ بیگ کدے ہاتھ وچ ہوندا ہے جنہ اجے نہیں کیتیاں انہوں نے پتہ نہیں جدوں بیگ والے نو جا کے انہیں کہنا ہے نا چوری جی مبارک ہوئے انہیں نہیں آکھنا میں نہیں وہ آکھے گا بھاویں ماڑا ہی کیوں نہیں پتر ویان آیا راضی کر کے کلا حضرات جبریل کہندا میں کون اوے دین والا او دے کولوں منگ لے جن نے بیت اللہ نو عطا کیتا ہے بدل رب دی بارگاہ چرد کیتی ہے مولا عطا فرما اللہ فرمایا اوے بدلا ورنا شروع کر دے حضرات توجہ کرو بدل کہندا مولا اگے جدوں حکم دیندا رہیا وردا رہیا اج حکم دیویں گا تے ور جانا پر انعام کوئی انوکھا دے اعلی دے اللہ فرمایا بدلا اگے جدوں مردا رہے ہیں وہ پانی دیاں چھٹاں پاندا رہے ہیں پانی دیاں کڑیاں پاندا رہے ہیں ہن پانی دیاں چھٹاں نہیں پانیاں ایک کڑی انبر دی پا ایک کڑی زعفران دی پا ایک کڑی مشک دی پا ایک کڑی کستوری دی پا فضاواں مہک جان گیاں روڑے پہ جان گے مبارک ہوئے سونا آ گیا آپ آئے تو رت مستانی ہو گئی آپ آئے تو رت مستانی ہو گئی بن دیکھے دنیا دیوانی ہو گئی بن دیکھے دنیا دیوانی ہو گئی اور جب سے ہوئی آمد میرے سرکار کی جب سے ہوئی آمد میرے سرکار کی دنیا کی ہر چیز سہانی ہو گئی دنیا کی ہر چیز سہانی ہو گئی بن دیکھے دنیا دیوانی ہو گئی بن دیکھے دنیا رات اللہ دا قرآن بولیا واللیل اذا عسعس والصبح اذا تنفس اور رات دی قسم ہے جڑی رک رک کے گزر رہی ہے صبح دی قسم ہے جڑی تیزی نہ آ رہی ہے عرض کیتی مولا ہر رات گزر دی ہے ہر صبح آؤندی ہے ہر رات دی قسم ہے ہر صبح دی قسم فرمایا نانا قسم جدوں فرمائی جائے اعلی شے دی
اوے پاک شہدی منزہ شہدی ہر رات دی قسم نہیں ہر صبح دی قسم نہیں اس رات اس صبح دی قسم ہے اوے جدے وچ میرا محبوب آیا یہ آج والی رات آج والی رات قرآن کے اندر واللیل اذا عسعس رات دی قسم ہے جڑی رک رک کے گزر رہی والصبح اذا تنفس تے صبح دی قسم ہے جڑی تیزی نہ لا رہی مولا ہر رات گزرتی ہے تے ہر صبح ہوتی کیا ہر رات تے ہر صبح دی قسم فرمایا نہیں اس رات اور صبح دی قسم جدے وچ محبوب آیا ہن حضور دی ولادت کدوں آئی نور پیر دے ویلے کدوں آئی ہے نور پیر دے ویلے انہوں پتہ نور پیر دا ویلا کیوں آخر نبی پاک نے نور جنہ دے ہے نہیں وہ بولو سبحان اللہ نبی پاک نے نور تے جس دن آئے او سی پیر دا اس واسطے کہنے نور پیر دا ویلا نبی پاک دی امی جان توجہ کرے جی سانو لوگ پتہ کتھے آن کے فتوہ لاندے لو جی نبی بھی ماں دے پیٹ چ 9 مہینے رہے نے تے اسی بھی نبی دے ماں دے پیٹ چ 9 مہینے رہے ہیں پھر ساڈے تے نبی چ کی فرق ہے اگلی گل نہیں کریں گے اسی بھی ماں دے پیٹ چ 9 مہینے گزارے نبی پاک نے بھی ماں دے پیٹ چ 9 مہینے گزارے پھر ساڈے تے نبی چ کی فرق ہے میں کیا تو اپنی ماں کولوں پوچھ اسی نبی دی ماں کولوں پوچھ لئی نے جدوں نے اپنی ماں کو پوچھیا وہ دی ماں نے آکھیا پترا جب تک تو میرے پیٹ چ نہیں سا آیا مینوں کدی چکر نہیں سن آئے کدی متلی نہیں سی آئی کدی دل نہیں سی گھبرایا کدی الٹیاں نہیں سن آئیاں تے جدوں تو میرے پیٹ چ آ گیا مینوں متلی بھی آن لگ پئی چکر بھی آن لگ پئے دل بھی گھبران لگ پیا چلن پھرن نوں دل نہیں سی کردا دل آوازار رہندا سی پھر الٹیاں ہوندیاں سن کیواں ہوندیاں سن دل خراب ہوندا سی میں کیا تیری ماں تے جواب دے چھڈیا حضرت نبی دی امی کولوں پوچھیے کہ تہاڈی تسی جدوں حضور آئے تو کی محسوس کیتا حضرت آمنہ کہندی ہیں جدوں رب کائنات نے اے نور عطا کیتا رب کعبہ دی قسم ہے کدی کھانا کھان تو بعد جدوں ٹکار آوندا سی پیدا کرن والے دی قسم ہے اس ٹکار وچوں میں مشک تے عنبر دیاں خوشبوواں روٹی کھان تو بعد جدوں کدی ڈکار بھی آ جاندا سی نا تے مشک تے عنبر دیاں او دے وچوں بھی خوشبوواں ہی آوندیاں سی راکھے ہم جیسے ہیں اللہ حضرت آمنہ فرماندی ہیں جدوں حضور میرے شکم اطرج تشریف لے آئے نا حضرت عبد المطلب میں نے بلا کے کہنے لگے بیٹی تینوں عبداللہ دے جان دا کوئی غم نہیں تیرا خامد دنیا تو ٹر گیا حضرت آمنہ کہنے ہیں بابا میرے نالوں ود غم کینوں ہونا آکھیا پترا جے غم ہوندا خوشبوواں کدی نہ لاندی آکھیا بابا گھروں تے باہر گئی نہیں خوشبوواں کتھوں لیا کے استعمال کرنیاں آکھیا بیٹی جڑیاں خوشبوواں تیرے جسم وچ آوندیاں مکے دے عطراں وچ ایسی خوشبو نہیں ملک شام دے عطراں وچ ایسی خوشبو نہیں مصر دے عطراں وچ ایسی خوشبو نہیں عرض کیتی بابا جدوں رب کائنات نے نور عطا کیتا ہے پتہ مینوں میں کوئی نہیں خوشبوواں کتھوں آوندیاں حضرت آمنہ کہندیاں نے اے بابا جان ایک دن کمرے چ لیٹی ہوئیاں ذکر دی آواز آئی اللہ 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 اے بابا جان اٹھ کے بیٹھ گئی دیکھیا کمرے چ کوئی شے نہیں دوڑ کے دروازہ کھولیا تے باہر کوئی شے نہیں آ کے اپنی چارپائی تے جدوں لیٹ گئی آواز آئی آمنہ جدوں ذکر دی آواز آئی اٹھ کے نہ بیٹھیا کر دروازہ نہ کھولیا کر تیرے پیٹ اندر جڑا بچہ ہے وہ کوئی عام بچہ نہیں وہ میرا رسول ہے تیرے پیٹ اندر میرا ذکر کردہ
حضرت آمنہ کہہ دیا اگر بازار چل دیا کدی پیر دے تھلے کوئی روڑا آ گیا کوئی وٹا آ گیا رب کعبہ دی قسم ہے وہ بھی موم ہو گیا اے محلے داراں جدو پانی لین واسطے کھوہ تے جاندیاں سن میرا انتظار کر کے کدی نہیں سن گئیاں اوتھے جا کے ایک کھوہ وچ ڈول چھٹ کے محنت کر کے پانی باہر کر دیاں سن پھر برتن پر کے اے لے کے آندیاں سن ہن میرا انتظار کر دیاں آمنہ ہن تیرا انتظار کیوں کر دیاں آکھیا بابا جدوں دا رب کائنات نے اے نور عطا کیتا ہے میں کھوہ دے کنارے تے جانیاں کھوہ دا پانی میرے ول ویکھ کے آپے ہی کنارے تے آ جانا ہن محنت مک گئیاں ہن محنت ختم ہو گئی مشقت مک گئی ہن کہندیاں آمنہ نو جا لین دے جدوں آمنہ جائے گی پانی آ جائے گا اتے ہن بھر کے آسانی نال لے آواں پھر حضرت آمنہ کہندیاں چار بیبیاں اس ویلے میرے کول آئیاں آ کے کہندیاں آمنہ مبارک ہوئے میں کیا بیبیو تسی کون ہو ایک کہندی ہے میرا نام حوا ہے دوسری کہندی ہے میرا نام ہاجرہ ہے تیسری کہندی ہے میرا نام مریم ہے چوتھی کہندی ہے اوے میرا نام آسیہ ہے پوچھیا اے پاک بیبیو تواڈے بڑے مرتبے بڑے مقام نے اتھے کیویں آئیاں بیبیاں کہن لگیاں واقعی ساڈے بڑے مرتبے نے بڑے مقام نے پر اللہ فرمایا اے پاک بیبیو اگر ہور مقام لینا جے مکے جاؤ میرے آخری نبی دی ماں دیاں خادمہ بن جا ہن سوچو جڑے نبی پاک دی امی جان تے فتوے لاندے نے انہاں نے کلمہ ہی نہیں سی پڑھیا جدی خادمہ حوا بن کے آوے جدی خادمہ ہاجرہ بن کے آوے جدی خادمہ مریم بن کے آوے جدی خادمہ آسیہ بن کے آوے انہاں خادمہ دے اے مقام نے پھر مخدومہ دا کی مقام ہوئے ایسے واسطے اسی کہنے ہاں او دے روزے جئی اوے تھاں کوئی نہ او دے روزے جئی اوے تھاں کوئی نہ سونے جیا اوے پت کوئی نہ او سونے جیا اوے پت کوئی نہ او دی ماں جئی اوے ماں کوئی نہ سونے جیا اوے پت کوئی نہ او دی ماں جئی اوے ماں کوئی نہ سونے جیا اوے پت کوئی نہ حضرات توجہ کرو جدو نبی پاک تشریف لے کے آئے حضرت آمنہ کہندیاں خرج منی نور اوے لوگو اوے میرے وچوں نور خارج ہویا اپنے کوٹھے چ لیٹ کے ملک شام دے محلات دا نظارہ کیتا ہے حضرات ان توجہ کرو جس نبی پاک دی آمد تے نور دا اے عالم ہے او ساکا دی جوانی دا کی عالم ہو ایسے واسطے اسی کہنے ہاں اوے چن چڑھیا آمنہ دے لال دا چن چڑھیا آمنہ دے لال دا چن چڑھیا آمنہ دے لال دا مک گئیاں دنیا تو راتاں کالیاں مک گئیاں دنیا تو راتاں کالیاں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت حضور تشریف لے آئے حضرت آمنہ فرماندیاں نے اپنے کوٹھے چ لیٹ کے ملک شام دے محلات دا نظارہ کیتا
نبی پاک صلی اللہ علیہ وسلم جب تشریف لے آئے ہر پاسے نور ہی نور ہو گیا، نور ازلی چمکیا غائب ہنیرا ہو گیا، کملی والا آ گیا تھاں تھاں سویرا ہو آ کے گوتی آمنہ دی رنگ لایا نور نے، ہو گیا چاندن جدوں جلوہ دکھایا نور۔ حضور آئے تو ہر طرف روشنی ہی روشنی ہو گئی۔ حضرت صفیہ نبی پاک دی پھپھی جان آپ فرماندے نے بچہ پیدا ہوئے سب تو پہلے بچے دا ناڑو کٹی دا، ناڑو کٹن دا ارادہ کیتا ہے، میں ویکھ کے حیران رہ گئی، آقا دا تے ناڑو ہے ہی کوئی نہ، ناڑو ہے ہی نہیں۔ مینوں ایک مولوی کہنے لگا شاہ جی ناڑو تے ہے سی پر کٹیا ہویا سی، میں کہا نہیں ہے ہی کوئی نہیں۔ اندر دلیل کی ہے، میں کہا بچہ ماں دے پیٹ چ ہوے نا تے بچے نو ماں دے پیٹ چ خوراک دی محتاجی ہوندی ہے، اس واسطے ناڑو ہوندا ہے کیونکہ ناڑو دے ذریعے ماں دے پیٹ چوں خوراک بچے دے پیٹ چ منتقل ہوندی، پر میرا نبی نور ہے، انہوں ماں دے پیٹ چ خوراک دی محتاجی نہیں سی، اس واسطے ناڑو ہے ہی کوئی۔ پھر فرماندیاں نے آقا نو غسل دین دا ارادہ کیتا ہے، حضور دیاں بلیل زلفاں وچوں پانی دے قطرے ٹپک رہے نے، آواز آئی صفیہ انہوں غسل نہیں دینا، اے محبوب اساں غسل تے دے کے گلے آئے۔ پھر فرماندیاں سرما پان دا ارادہ کیتا ہے، آقا اکھاں کھول کے میرے چہرے تے لائیاں ودوہا مکھڑا واللیل زلف ودوہا مکھڑا واللیل زلف ما زاغ دا کجلا وے پایا ودوہا مکھڑا واللیل زلف ما زاغ دا کجلا وے پایا اے سارے اے ہوئی آخ دینے، سارے اے ہوئی آخ دینے، واہ واہ رب نے یار سجایا ہے، سارے اے ہوئی آخ دینے، واہ واہ رب نے یار سجایا۔ حضرات دی وقار نبی پاک اپنی ماں دی گود وچوں زمین والے جاندے، حضرت آمنہ پاک نے ہاتھ چھڑے، آقا زمین تے آ گئے، حضور نے اپنی پشانی پاک زمین تے رکھی ہے، ننے ننے لب ہل گئے، آواز آئی اللہم اغفر لے امی، اللہم اغفر لے امی، اللہم اغفر لے امی، اللہ میری امت نو بخش دے، اللہ امت نو بخش دے۔ میں کیا پتہ نہیں امتی نبی پاک واسطے کچھ کرے کہ نہ کرے، پر رب کائنات نے اوہ نبی ایسا عطا کیتا ہے جڑا پیدا ہوندیا امت دا درد لے کے آئے، جڑا پیدا ہوندیا امت دا درد لے کے آئے۔ یہ نبی پاک دی ذات ہے نا جنہاں پیدا ہوندیاں بھی امت دیاں مغفرت دیاں دعاواں منگیا، جے معراج تے گئے تے اوتھے بھی امت واسطے روندے رہے، تے اسی کی کرنے ہیں حضور واسطے، اسی حضور دی خوشی واسطے کی کرنے ہیں؟ اللہ اکبر۔ میں نے ایک بندہ کہنے لگا شاہ جی 12 ربیع الاول شریف ہے تسی چھٹی کر دے ہو، نالے 12 دا جلوس کر دے۔ حضرت نے اگے ایک واقعہ سنا، یونس علیہ السلام مچھلی دے پیٹ وچ گئے تے جس دریا وچ مچھلی رہندی سی اس دریا دے کنارے تے بستی والے سن ہفتے نو مچھلی دا شکار کردے سن، اللہ منع کیتا ہفتے والے دن شکار نہیں کرنا، یا اللہ کی کریے؟ فرمایا چھٹی کرو۔ یا اللہ کیوں؟ فرمایا اس کنارے تے وہ مچھلی آوندی ہے جدے پیٹ وچ میرا نبی ہے، پتہ چلیا کہ پاک ہستی آ جائے، مبارک دن آ جائے تے چھٹی کرانا رب دی سنت۔ پھر آندے نے جلوس کر دیو، جدوں مچھلی اس کنارے تے ہوندی سی نا تے پورے دریا دیاں مچھلیاں اکٹھیاں ہو کے جلوس بنا کے نکل دیاں سن، اس کنارے تے ہوندیاں سن، اس مچھلی دا طواف کر دیاں سن جدے پیٹ چلا دا نبی۔ پورے
پورے دریا دیا مچھلیاں اکٹھیاں ہو کے جلوس لے کے نکلدیاں سن اس کنارے تے آ کے اس مچھلی دا طواف کردیاں سن جس دے پیٹ وچ اللہ دا نبی ہے ہن اگلی گل بھی سنیا جے اس دریا وچ کلیاں مچھلیاں نہیں سن رہندیاں وچ مینڈک بھی رہندے سن جنہاں نوں پنجابی چ ڈڈو آکھدے ہو کی کردے سن جدوں مچھلیاں اکٹھیاں ہو کے نکلدیاں سن وہ نال نہیں سن چلدے کناریاں چ بوتھے دے کے گڑیں سمجھ نہیں آئی وہ کنارے چبوتھے دے کے گڑیں تے بڑا کرتے سن پر ڈال نہیں سن چلتے کیوں مچھلیاں اس واسطے نکل دیا سن وہ حلالی سن نبی دی عظمت نو جان دیا سن مینڈک حرامی سن نبی دی عظمت نو نہیں سن جان دے میں کہا جنہ حلالی ویکھنے ہون اوے 12 ربیع الاول سویرے آ جلوس آ کے تک لینا یا رسول اللہ کہنے والے سارے نارنگ منڈی دے علاقے میں تقریر کرن گیا تو انہوں نے لائٹنگ بہت زیادہ کی میں نے ایک بندہ کہنے لگا شاہ جی یہ نہیں ہے بتیاں میں کہا خیر ہی آندھا بجلی ضائع ہوگی میں کہا ساڑھے ملک کی کدی آئی نہیں آندھا نہیں تھوڑیاں ہونیاں چاہیے میں کہا کنیاں کو ہونیاں چاہیے آندھا جی ایک ادھی بتی نال بھی تے کام چل جاندہ ہے میں کہا جتھے ایک تے ادھی نال چلدا ہے تو اڈا چلدا ہے ساڈا نہیں انہوں سمجھ نہیں آئی میں کیا کیا ہوں میں اشارہ کرنا تو انہوں پتہ لگنا میرے حال ویکھیا جی نہیں سمجھ آئی او گاما کانا او کسی نے اننے نو آکھی کسی نے کانے نو آکھیا سی اننے آندہ پا جی اننے نہیں کانے ایک اکھ نال جتھے چاہواں جدوں چاہواں جا بھی سکنا آ بھی سکنا میں کہا مولوی جی تہاڈیاں کنیاں اکھاں نے آندا دو تے میں کہا جی ایک کڈ دئیے ایک نال کم تے چلے گا آندا جی کم تے چل جانا پر چہرہ سونا نہیں لگدا میں کہا ایہو ہی تینوں میں دسنا چاہنا تیریاں دوواں اکھاں وچوں ایک کڈ دئیے تیرا چہرہ سونا نہیں لگدا لائٹاں تھوڑیاں ہون نا تے نبی دے میلاد والا ویڑا سونا نہیں لگدا پر او دے واسطے جے دل وچ حضور دا پیار جہاں دل وچ حضور دی محبت نہیں انہوں یہ گلاں نہیں چنگیاں لگ لیکن ہن میں جڑی گل عرض کرن لگا او دے تے ذرا غور کرے سویرے جلوس ہے 12 ربیع الاول شریف دا دن سارے نے ماشاءاللہ تساں جلوس تے جانا ہیں جی چنڈیاں چنڈے ساڈے کول ہوندے بندے بڑے اعتراض کردے نے چنڈے کیوں لاندے اصل وچ انہاں دا اعتراض چنڈے لاندے میں کہا تینوں چنڈا دسدا تھلے ڈنڈا نہیں دسدا حضرت آمنہ پاک فرماندیاں میں کسی اور دی گل نہیں کرن لگا حضرت آمنہ پاک فرماندیاں آپ فرماندے جو حضور تشریف لے آئے نا تے میں ویکھیا بڑی توجہ میرے ول ہے رائی تو ثلاث اعلام فرماندیاں نے میں ویکھیا اللہ نے 3 چنڈے لائے رائی تو ثلاثت اعلام میں ویکھیا 3 چنڈے لوائے اللہ نے ان چنڈیاں دا بھی دسیا علم بالمشرق علم بالمغرب علم دار الکعبہ ایک میں ویکھیا مشرق وچ لگا دوجا میں ویکھیا مغرب وچ لگا تے تیجا میں ویکھیا بیت اللہ دی چھت تے لگا یہ کون کہہ رہی ہیں حضرت آمنہ رب کعبہ دی قسم اٹھا کے کہنا اتھے جنیاں بیبیاں سننا کسے بھی نہیں آکھیا بھی اساں بھی چنڈے ویکھے یہ اللہ صرف وکھائے نے آمنہ نے یہ حضرت آمنہ نو کیوں وکھائے کہ جدوں خامد فوت ہو جائے نا تے بی بی دے کر بچہ پیدا ہوئے تے سوچ آ جاندی ہے بھئی بچہ آیا باپ سر تے کوئی نہیں پتہ نہیں کیویں پڑے گا تھوڑی توجہ ہے کہ نہیں ہوئی بی بی دے دل چاہ جاندہ ہے پھر خورے کے میں پڑے گا اللہ نے بچہ دے دیتا ہے باپ سر تے کوئی نہیں یتیم نہیں سارا کچھ اللہ نے فرمایا آمنہ تینوں گھبران دی لوڑ نہیں اے آیا تے تیری گود وچ توجہ کرا جی آیا تے تیری گود وچ یتیم بن کے وے لیکن میں رب ہو کے قسم اٹھانا اے تیرا پتر ایسا ساڈا محبوب ہے ایک وقت ایسا آئے گا یہ دی عظمت کے چنڈے مشرق وچ بھی نظر آؤں گے مغرب وچ بھی نظر آؤں گے
مشرق جس واسطے لگوایا یہ جھنڈے مشرق بھی گجن تے لہران تے مغرب جس تو لگوایا یہ نام دے جھنڈے مغرب بھی لہران یہ آیا تے یتیم بن کے آنا یہ بارے اے نہ سوچیے کچھ نہیں آج تو بعد جدا بھی کام بنے گا یہ دے صدقے بنے جنوں میں مقام ملے گا یہ دے صدقے مقام ملے گا چلو مشرق جیسی رہی پاکستان انڈیا سارا برے جتنا بھی برے اعظم ایشیا ہے سارا سانو پتہ ہے تھے اسی جھنڈے لے کے نکلنے ہیں جلوس تے جھنڈے لے کے نکلنے ہیں اور سانو پتہ ہے کہ ایتھے تے واقعاتاً جڑا مشرق کے جھنڈا لایا اللہ نے ایتھے تے حضور دے جھنڈے جڑے نو لہرا رہے ہیں حضور دے نام دے جھنڈے اللہ نے گڈ کے دا چھڈیا کہ ہر تھان تے اے دے نام دے جھنڈے لہران تے جاؤ مغرب دی دنیا چ چلے جاؤ تے جا کے انالیسس کر کے دیکھ لو رب کعبہ دی قسم اٹھا کے نا جدوں ربیع الاول دی 12 دا دن ہوندا نا تے مسلمان جھنڈے لے کے باہر نکل دین انہاں کافراں تے غیر مسلمان تے عیسائیاں دی ٹریفک رک جاندی ہے نبی دے جھنڈیاں والے پہلا گزر پتہ چلیا صرف ایتھے ہی نہیں مغرب وچ بھی مصطفیٰ دی عظمت دے جھنڈے جھول رہے اچھا اے تے ہو گیا ظاہری اے دو صورتاں ہوندیاں نے ایک ہوندی ہے حسی شان جڑی نظر آوے ایک ہوندی ہے مانوی شان جڑی نظر تے نہیں ہوندی پر ہوندی ہے ایک انگریز ہے ڈاکٹر مائیکل اجاٹ انہیں ایک کتاب لکھی ہے دی 100 یعنی 100 دی 100 کتاب ہون تے مارکیٹ جو مل جاندی ہے میرے کول بھی پئی دی 100 وہ مائیکل اپنے اس کتاب دے ورکے تے ایک تے دیباچے تے لکھ رہا ہے کہ میں سوچیا پوری نوع انسانیت سب تو جڑے افضل تے اعلیٰ تے چنگا جنا اعلیٰ کام کیتا ہے وہ بندے والا اکٹھے تے کریے کھڑے انہیں کہا سوچ آ گئی ذہن دی میموری اچ میں یہ گل فٹ کر لئی پہ میں یہ بندے لبڑے نے جڑے اعلیٰ مقام تے اعلیٰ دسترس رکھن والے اعلیٰ ذہن رکھن والے ہے عیسائی ہے وہ کہندا ہے کہ میں جیڑا بندہ بھی سوچنا نا وہ دی ہسٹری لکھنی شروع کر لینی وہ دا نام لکھنا شروع کر لینا وہ دا کام لکھ دینا انہیں کی کیتا ہے وہ میں رکھ دیاں جانا جدوں میں مکمل طور تے سیٹسفائیڈ ہو گیا بندے گنے تے 100 بنے کنے بنے اچھی بولو کنے بنے وہ کہنے لگا 100 بنے ہون میں سوچنا شروع کر دیتا کہ بندے تے 100 میں اکٹھے کر لے لیکن ہون انہاں نو 100 بندیاں دی کہ ایک کتاب تیار کیتی جائے تے انہاں دے کام اتے لکھے جان تے سوچن لگ پیا بھئی ظاہر ہے کوئی ایسی ہستی ہوئے جدے تو شروع کراں آندہ پھر 100 بچوں میں سوچنا شروع کر دیتا پہ سب تو پہلا کدے تو شروع کریے حالانکہ امتی ہے عیسیٰ دا انہیں کتاب دے صفحے تے سب تو پہلا نا میرے تے تیرے نبی دا لکھ گیا اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام لکھ کے نا تے آپ تے 2-3 صفحے آپ دی شان چ لکھے نے جدے وچ لکھ دا ہے کہ مسلمانوں نبی تو اڈا ہے تسی اگر نبی دی تعریف کرو تے لوگ کیا کھنگے تے عاشق نے نہ تے کرنی آئے انہیں کہا نبی ہے تو اڈا میرا نہیں میں تے عیسیٰ دا امتی ہوں پر محمد مصطفیٰ اے تو اڈا نبی ہے تے تسی عاشق ہو اگر تو اڈے وچوں کوئی تعریف کرے تے لوگ کیا کھنگے یہ تے ہے نہیں امتی یہ تے ہے نہیں عاشق یہ نہ تے تعریف کرنی ہے پر میں عیسائی ہو کے یہ لوگ کانوں پہ دسنا وہ ظاہری طور تے بھی محمد مصطفیٰ ہے تے مانوی طور تے بھی مصطفیٰ ہے وہ دے ورگی ہستی کائنات ہے کوئی نہیں یہ دوسرے بندے لکھ رہے اپنیاں کتاباں جڑے اغیار نے جڑے منن والے نہیں وہ بھی حضور دی شان نو من دے پے میں ہن آخر تے جملے دین لگا کل جلوس ہے اسی جلوس جدوں لے کے چلنا ہوے تے گلیاں صاف کرنے ہیں بازار صاف کرنے ہیں
نالیاں صاف کرنے ہیں. کیوں پوچھا جائے کی وجہ؟ اساں جی اتھوں دی لنگنا میلاد دا جلوس لے کے. مسلمانوں اللہ کرے میری گل تانوں سمجھ آ جائے. اساں اتھوں لنگنا جلوس لے کے لنگنا. اسی گلیاں اس تو صاف کرنے ہیں کہ اساں گزرنا ہے. یہ ساڈی خوشی ہے. نبی پاک دے غلاموں، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما رہے ہیں کہ تسی خوشی کر دیو اپنی خوشی لئی. میری کہ سانو اللہ دا محبوب ملیا، لیکن تساں یہ نہیں ویکھیا میری خوشی کدے وچ. تسی اپنی خوشیاں کر رہے ہو، میری خوشی دا کدی خیال نہیں رکھیا. جویں بازار سجاندے ہو کہ تساں گزرنا ہے. اوے وڈیرے ہو گئے تے داڑیاں چٹیاں ہو گئیاں. اج تک اس دل نو صاف نہیں کیتا جتھے میرا گزر ہونا. اج تک کو دل دا گوشہ صاف نہیں کیتا جتھے میرے جلوے بسنے. اور پھر گانیاں دی طرز تے ڈھول ڈھمکیاں تے نعتاں سن دے ہو تے کدی فجر دی نماز تو بعد قرآن پاک کھول کے پڑھ لیا کر تے پھر منوں بھی میں بھی راضی ہو جاواں گا، اللہ بھی راضی ہو. وڈے وڈے بینر لانے اسی کئی گز دے بینر تے بینر تے اسی لانے پر کاش کدی اساں وہ بینر لان دی بجائے کدی اپنی دھی بہن ماں دے سر تے کدی پردہ دتا ہوندا، رضا دتی ہوندی تے ساڈی دھی بہن پردے تے محفوظ ہو جاندی تے اللہ بھی راضی ہو جاندا، اللہ دے رسول بھی راضی. ہر سال انہاں کپڑا استعمال کیتا جاندا ہے، انہیں بینر تے انہیں کپڑے استعمال کیتے جاندے ہیں جڑے دن با دن ہر سال کپڑا ادھر ودی جا رہا ہے تے ساڈی ماں بہن بیٹی دا کپڑا اے کٹی جا رہا ہے. اساں کدی نہیں سوچیا کہ ساڈی دھی بہن ماں دا کپڑا کیوں کٹ گیا. کاش کدی ادھر کپڑا وددا تے ساڈی دھی بہن ماں پردے چومر. کیونکہ عورت دا معنی ہی پردہ ہے. جب تک پردے میں رہے اس وقت تک وہ عورت، پردے سے نکل جائے تو پھر عورت نہیں. اسی وہ کام کیتے ہیں جدے چ ساڈی خوشی. اساں کدی وہ کام نہیں کیتا جدے چ اللہ تے اللہ دے رسول دی خوشی. میلاد مناؤ لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنتاں نو نہ چھڈو. حضور دا فرمان ہے نماز میری اکھاں دی ٹھنڈک. تے میلادی اصل ہوئی ہے جڑا آقا دیاں اکھاں نو ٹھنڈ پہنچاوے. ہیں جننے بندے تسی آ گئے نا گل ذہن تے رکھیا جے. اے مسجد جنت اذا مررتم بریاض الجنت فرتعوا. محبوب نے فرمایا جدوں تانوں کو جنت دے باغ نظر آ جان انہاں وچوں کچھ کھا لیا کرو. قال ما ریاض الجنہ، وہ جنت دے کیڑے باغات نے؟ فرمایا قال الکو ذکر، فرمایا ذکر دیاں محفلاں میں جنت میں. دوسری روایت فرمایا مساجد بھی جنت میں، یعنی مسجد جنت ہے پھر محفل جنت ہے. اسی جنت وچ جنت سجا کے بیٹھے ہیں تے نال مسجد دے کنے کارنے جڑے اپنے بستر چھڑ کے مسجد نہیں آئے. اوے کنے کارنے جڑے اپنے کام چھڑ کے نہ کدی فجر ویلے نہ کدی ظہر ویلے نہ کدی عصر ویلے نہ کدی مغرب ویلے نہ کدی عشاء ویلے آئے. انہاں نو کام پیارے اے جنت وچ نہیں آوندے. اگر تو اپنے کام چھڑ کے اس جنت وچ نہیں آ سکدا تے پھر اے بھی سوچ نہیں پل صراط لنگ کے تو اس جنت وچ بھی نہیں جا سکدا. اگر تو اپنے کماں نو ترجیح دینا ہے تو جنت نو ترجیح نہیں دینا. اگر تو اپنے کام چھڑ کے اس جنت وچ نہیں نہ آیا پل صراط لنگ کے اس جنت وچ بھی تو نہیں جا سکدا. اس واسطے کہ اے جنت بھی اللہ تعالی دی رضا واسطے، اللہ نو راضی کرنے واسطے بنی ہے. او جنت ملنی اودوں جنا ایتھے رب نو راضی کر لے. اس واسطے میلاد مناؤ، خوشیاں مناؤ. خوشی ہے آمنہ کے لال کے تشریف لانے کی. ہر تھان تے خوشیاں کرو لیکن قطعاً طور تے بھی یہ نہ بھولو اسی مسلمان ہاں تے مسلماناں دا ایمان ہے وہ اللہ نو بھی راضی کرے تے اللہ دے رسول نو بھی راضی کرے. اے جڑیاں پہاڑیاں بناندے ہو پھر اتھے پہاڑیاں بنا کے اتنا خرچہ کر دیندے ہو پھر جنابے والا اتھے قوالیاں تے کئی اتھے ڈانس تے کئی ٹول تے کئی ٹمکے تے ہون تے میں فیس بک دے اتھے ایک دن دیکھا عورتاں دے بھی اشتہار چھپ کے تصویراں والے العیاذ باللہ استغفر اللہ نقل کفر نباشا. تے پھر دوسرے بندے ساڈے تے کیوں نہ انگلیاں چکن پہ میلاد دی آڑ وچ کی ہو رہا ہے.
اج تک اسی یہ جواب نہیں دے سکے کہ ساڈے مزاراں تے کنجریاں کنجر تے خسرے تے سرکساں لگدیاں تے اسی اج تک یہ نہیں جواب دے سکے کہ ساڈا تے انہاں نال تعلق ہی کوئی نہیں۔ جتنیاں مزاراں تے خرافات ہوندیاں اہل سنت دا انہاں نال کوئی تعلق نہیں۔ اہل سنت انہاں صرف مزاراں نوں مندے جتھے قرآن دی تلاوت ہوئے نفل پڑھے جان اور جتھے اللہ والے رہندے الذین آمنوا وکانوا یتقون متقی ہون۔ اسی طرح ہی ساڈا انہاں نام نہاد ملادیاں نال بھی کوئی تعلق نہیں جڑے بیبیاں دیاں تصویراں چھپوا کے تے بینراں تے لان تے ساڈی اہل سنت و جماعت دیاں دجیاں اڑائی جان ساڈا انہاں نال بھی کوئی تعلق نہیں۔ اسی اس دا بائیکاٹ کرنے اگر کچھ پواندا تو انہاں نوں عقل دے ناخن لینے چاہیے نے، قطعاً طور تے اہل سنت کو بدنام نہ کیتا جائے۔ ساڈا ایسیاں نال کوئی تعلق نہیں۔ اللہ تعالی سانو سب نو عمل دی توفیق عطا فرمائے۔ واخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ سلام اے شہنشاہ مدینہ الصلاۃ والسلام زینت عرش معلی الصلاۃ والسلام شہنشاہ مدینہ